جی استاد محترم حاجی خضر حیات گل صاحب دی اک نظم آل سنگت دی نذر کہ تیرے ناویں حیاتی میں نایاب کیتی، نہ اپنا بناویں تے مرضی تیری۔ تینوں تھاں تھاں خدا توں میں منگیا ہمیشہ، توں در در پناویں تے مرضی تیری۔ سنگت آلیو، کہ تیرے ناویں حیاتی میں نایاب کیتی، نہ اپنا بناویں تے مرضی تیری۔ تینوں تھاں تھاں خدا توں میں منگیا ہمیشہ، توں در در پناویں تے مرضی تیری۔ تے مینوں بھیڑے دے ویلے بلا کے توں ویکھیں، نہ پیراں تے ہٹاں تے شکوہ کریں۔ تیرے سانگے سوا میں جو دنیا چا تھکی، جے تھکاں نوں چٹاں تے شکوہ کریں۔ تے تیرے دکھاں دا سینے جو پانی بنے، میرا سوہنا میں جھٹاں تے شکوہ کریں۔ میرے سر دی جے تینوں ضرورت بنے، آکھیں گھاٹا نہ کٹاں تے شکوہ کریں۔ تے تیری خاطر میں کسن تیار ہو گیاں، خالی وت وی اٹھاویں تے مرضی تیری۔ تینوں تھاں تھاں خدا توں میں منگیا ہمیشہ، توں در در پناویں تے مرضی تیری۔ تے سنگت آلیو، کہ اگے ظالم زمانے زبان نئیں میں کھولی، تیری خاطر ہمیشہ مریندا رہیاں۔ بھاویں پاگل زمانہ سدیندا رہیا، تیرے حکماں تے قربان تھیندا رہیاں۔ تے تیتھوں وکھرا اے جیون کوئی جیون تے نہ، چھڑا دنیا دے ویکھن میں جیندا رہیاں۔ تیتھے دھرتی تے منہ تے میں شکوہ نئیں کیتا، بے رخیاں دے تھلے چتھیندا رہیاں۔ تے ایڈے درداں دا جیون اے وت وی سجن، توں رنجگی جناویں تے مرضی تیری۔ تینوں تھاں تھاں خدا توں میں منگیا ہمیشہ، توں در در پناویں تے مرضی تیری۔ اور سنگت آلیو، کہ خالی چاہواں توں دنیا غلامی دے وچ، کی اپنا ہمیشہ بیگانہ وی ہا۔ میری لوڑاں تے میری عقیدت دے وچ کوندا قربان سارا زمانہ وی ہا۔ تے میں ہاں فنکار، میرا اے تعلق ضروری، اے قول اک قدرتی بہانہ وی ہا۔ تیرے پچھے دیوانہ فقیر ہو گیاں، میتھے زندگی دا پہر اک سہانا وی ہا۔ تے کیتی دنیا کنڈیتی میں تیرے سوا، گل سینے نہ لاویں تے مرضی تیری۔ تینوں تھاں تھاں خدا توں میں منگیا ہمیشہ، توں در در پناویں تے مرضی تیری۔